توجہ فرماؤ فی نیاز اللہ رب العالمین قرآن چلان فرما رہے ہیں اس دیاں جنہاں نے کملی والے دا سب تو پہلے کلمہ پڑھیا ہے توڑے میرے کریم دی غلامی دا پٹا گلے چپایا ہے حضور دی غلامی چاہے سب تو پہلے کلمہ پڑھیا ہے انہاں دیاں دا ذکر اللہ دا قرآن کر رہی ہے یا بابارہ سورہ توبہ بسم اللہ الرحمن الرحیم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم بنیاد قرآن دے اندر ان ہستیاں دا ذکر فرما رہے ہیں جنہوں نے سب تو پہلے توڑے میرے کریم دا کلمہ پڑھے ہیں مہاجرین و انصار جنہوں نے انہاں دی اتباع کی دیئے کریم اعلان فرما رہے ہیں فرمایا اے او کملی والے دے یار جنہ تے میں رب راضیاں اے اپنے رب تے راضی نے تے انہاں وچوں 6ویں نمبر تے جناب بلال پاک جنہاں نے کلمی کم سونے کریم دا کلمہ پڑھیا ہے سونے کریم دی غلامی دے اندر آئے نے پھر کیوں نہ سمل کے آقا عاشقہ وچ رتبے نرالے بلال دنے فرشا تو عرشاتی کر چرچے بلال دنے ایک بار یہ جملہ میرے نالا کنا عاشقہ وچ رتبے نرالے بلال دنے عاشقہ وچ رتبے نرالے بلال دنے ہاں فرشا تو عرشاتی کر چرچے بلال دنے آولی وقار حضرات ذرا توجہ فرماؤ کون بلال پاک جنہ دی عظمتاں شانہ سونے کریم نبی بیان فرمان دینے سونے کریم نبی دی حدیث مبارکہ بخاری شریف دے اندر روایت موجود ہے توڑے میرے کریم نبی دا فرمان عن نبی حریرہ رضی اللہ تعالی ان النبی صلی اللہ علیہ وسلم قال لبلال عند صلاة الفجر ایک دن توڑے میرے کریم آقا نے فجر دی نماز پڑھائی ابو ہریرہ پاک فرماندن کریم نے فجر دی نماز پڑھائی نماز پڑھان تو بعد سنے کریم فرمایا بلال جیل جو پاد نبی بمبا کمال رسول بے مثال جیامنا بلال سنے حکمو آقا کی حکم غلام آزرے میرے کریم فرمایا سنیا کڑا یوں جا عمل کردائیں اس عمل دی وجہ نال فإنی سمعت دفن علیک بین یدی فی الجنہ او کما قال علیہ السلام اللہ تنو بولن دی توفیق دے وے سونے نبی دا فرمان ہے ذرا مل کیا کو سبحان اللہ
میرے کریم نبی نے فرمایا کیڑا ایو جا عمل کردا ہے جس عمل دی وجہ نال فینی سمیتو میں سنیا دفنا علیکا بین یدی فی الجنہ سنیا میں جنت جیاں میرے تو پہلے تیریاں قدمہ دی آہٹ جنت دی اندر میں مصطفیٰ سنیے سنیا کیڑا ایو جا عمل کردا ہے جدی وجہ نال عظمتاں شاناں تینوں ملیاں تے ہاتھ جوڑ کے عرض کیتی سنیو اے ساریاں عزتاں تہاڈی نالین دا صدقہ ملیاں نے آقا ایک عمل ایوے جدوں میرا وضو ٹوٹدا ہے دوبارہ تجدید کر لیندا وا وضو دوبارہ کر لینا آقا وضو کرن تو بعد 2 رکعت نماز تحیۃ الوضو پڑھدا وا ایدا صدقہ کریم نے کرم فرمایا پھر ایک وریاں کونا عاشقاں وچ رتبے نرالے بلال دینے عاشقاں وچ رتبے نرالے بلال دینے فرشاں تو عرشاں تی کر چرچے بلال دینے فرشاں تو عرشاں تی کر چرچے آواز آوے فرشاں تو عرشاں تی کر چرچے